تے آپ فرمیندے نے اندروں میرے عشق دے آواز آئی جابر کیا پیا سوچنا ہے رب کعبہ دی قسم اس چن دے چہرے تے داوے آمنہ دے چن دا تے چہرہ ہی صاف ہے۔ حضرت جابر بن سمرہ اے حضور دے صحابی ہیں آپ فرمیندے 14ویں رات دا چن پیا چمکے تے میں چھت تے لیٹیا تے نظارہ پیا کراں 14ویں رات دا چن تے کالے کالے بدل کہیں ویلے چن دے سامنے ہوندن کہیں ویلے ہٹ دین کہیں ویلے سامنے ہوندن کہیں ویلے ہٹ دین پچھلے خاموش ہیں ذرا اونچا تے بولو سبحان اللہ ہٹ دین آپ فرمیندن نظارہ بڑا سونا میں ہن چھت تے لیٹیا نظارہ پیا کراں آپ فرمیندن اچانک میں ڈٹھا النظر الی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی کریم علیہ السلام تشریف گھن کے آ رہے حلتن ہمرا سرخ دھاری والا لباس پا کے آپ فرمیندن او جڑی ہوا دے نال بدل چن دے سامنے ہوندن تے ہٹ دین اسے ہی ہوا دے نال حضور دیاں زلفاں واڈو ہا دے چہرے دے سامنے ہوندن تے کہیں ویلے ہٹ دین او دے بدل ہٹ دین اے دے یار زلفاں ہٹیں دے آپ فرمیندن نظارہ بڑا سونا آپ فرمیندن نظارہ بڑا سونا فَإِذَا هُوَ اِنْدِي أَحْسَنُ مِنَ الْقَمَرِ حضور دا چہرہ انوار آنا چن کنو بھی زیادہ سونا آپ فرمیندن آپ چن کو بھی زیادہ سونے ہیں آپ فرمیندن میرے کو خیال آیا جابر او دیکھاں کہ آ دیکھاں تے آپ فرمیندن اندروں میرے عشق دے آواز آئی جابر کیا پیا سوچنا ہے رب کعبہ دی قسم اس چن دے چہرے تے داوے آمنہ دے چن دا تے چہرہ ہی صاف ہے تے آپ فرمیندن چڑھوے چنا تے کرے روشنائی تارے ذکر کریں دے تیرا ہو تیرے جے چن روزی چڑھے دے سانو سجنا باج ہنیرا ہو جتے چن آسانا چڑھے دا اتھے قدر نہیں کچھ تیرا ہو جند پیچھے میں جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا ہو جند پیچھے میں جنم گوایا باہو او یار ملے ایک پھیرا ہو